حسین تریا ویندا بیبیا دیون دا بابا حسین دا رہوار تیار آئے کر کے رونا لیا ٹھڈا سا بھر کیا دینا لیا میں جوڑی نال دینا ہاتھ بن کے آدیا دا بابا جدان دی تیرے ویڑے آئیا میں کچھ نہیں مگیا زہرا جئی ماں دی دھیاں آج پئی مگ دیاں سامان بنی دے ویکھائیاں ہے وچ ویڑے اپنی ماں دے پیوارو واری بند ہون دینا میرے پیکیاں دے دروازے تڑپ کیا دیئے جے دے میں اجازت چھوڑ کے دیا لگی ونیاں نال بھرا دے ہکو مجلس نے تیاری دی راج کے رویا ہے ٹھڈا سا بھر کیا دیئے میری باج حسین ردے نہیں نبدے رکھ کول اپنی او میرا ویر اللہ پرسا قبول کرے تیرا اللہ پاک پرسا قبول کرے ماں حسین دی راضی ہوئے رو رو کیا دیئے سامان بنی دے ویکھائیاں ہے وچ ویڑے اپنی ماں دے بی بی فرمایا پیوارو واری بند ہون دن ہے میرے پیکیاں دے دروازے رو کیا دن جے دے میں اجازت چھوڑ کے دھیاں ہے لگی ونیاں نال بھرا دے ٹھڈا سا بھر کیا دیئے میری باج حسین دے نہیں نبدے رکھ کول اپنی اولاد ہائے کر کے واہ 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 ہائے کر کے رونا لیا ٹھڈا سا بھر کیا دینا لیا جداں تیرا تے میرا حق دویا بری برات چوچا چالی میرا ہاتھ رب کے وکھرا گھن گئے میں نو آدھ عبداللہ آلیا دی زندگی دنا حسین دادا میرا شبیر ونجے میری دھینو منع نہ کرے آلیا جا ٹر جا میں راضیا مگر میں منات کرے نا میں پوری دنیا دا زمیندارا عراق ونجے میری جاگیر ایران ونجے میری جاگیر مصر ونجے میری جاگیر ٹھڈا سا بھر کیا دے دعا مگدہ انشاءاللہ شاملہ ہائے ہائے واہ سجدہ پڑھا دیگرہ بی بی آدھی شام لکھ دے میں شام رولنا ہے آئے کر کے رونا لیا قیامت دا منظرہ علی دی دھی دیوائن ود گئے عبداللہ تڑپ کے آدھے نون محمد محمل بہاؤ اٹھانتے سامان رکھو میری مرضی ہے ادھے غلام حسین دیوائن ادھے آلیہ دیوائن ادھیاں کنیزہ حسین دیون ادھیاں آلیہ دیون ایک ٹائم دا کھانا شبیر دے وے ایک ٹائم دا کھانا علی دی دھی دے وے ٹھڈا سا بھر کیا دیئے چاچے جایا اے گلہ انان کریں دیئے جنان دے پیکے غریب ہوئے بی بی آدھی غازی دی بھیڑا قربان قربان ہو جاوا قربان ہو جاوا
والا چہرہ چما لگا جا بابے نواک بیماری کھا گئی ایک واری بھین دے وہڑے آؤ زینب نو لے بھی جاؤ تالے کوئی راز دی گال کرنی ہے اکبر پیغام دیتا ہے حسین کلا نہیں آیا بھرا نالین کلا نہیں آیا بچڑے نالین جی میں بھین دی حویلی ویچ قدم آیا ہے عبداللہ دھیاں دے سر تے ہاتھ رکھیا ہے سیادہ دے میریاں دھیاں میرے تے تعظیم واجب ہو گئی گالج بائیں پا کیا دے حسین میں پوچھ دا جتنے زینب نو لمن آئیو کال پہنچا میرا سو ہے کوئی ماتم کرنا لا تڑپ کے آدھے میں کوئی نہیں ولنا ولنا تے تو سمجھنا بولا خدا راضی خدا راضی خدا راضی اللہ راضی سونے لگ دے ہو ہائے کر کے رونا لے اکبر نو بھجے آئے سیدہ دے برچی کھاوے سی غازی نو بھجے آئے سیدہ دے بازو کلم ہو جانے آوازاں دے قاسم نو گلے آئے سیدہ دے جیندے تے گھوڑے بھاجا سے سیدہ دے ٹھہر عبداللہ میں سنگتی رلاواں اور دینا گلیاں چرونا ہے حسین ہوتے آئے جتھے سجاد کھڑا رونا سیدہ دے شام دا قیدی بچڑا کرلا کے سیادہ دا شام دا مہاری بچڑا ذرا بابے دے نالا آئے کرنا دیا تڑپ گیا دین عبداللہ پیادہ ہے زینب نو لے جاوے جیڑا کل پچاوے ناوے شیعہ سنیاں سجادہ دا بابا جے آنکھوں تے ایک گل میں بھی کراں کر سجا تو میری پاک دوارے سے سیادہ دے چاچا تو سا فرمایا ہے زینب نو لے جاوے جیڑا کل پہنچا میں ناوے ہاں سجاد میں آکھے آیا ہاتھ بدھا کے آدھے وقت کروا دا جے میں لے آواں پہچان متا پچھدا ہوئے زینب کہڑی ہے سر پہ ماتا آودا ٹر دائے جان کے گلیاں وچ 3 سال جدھی ہے نو چاکے ویکھے در دیوار مرحبا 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 ایک بند منظوری آلہ پڑھدا روندہ ہو جاندہ کوئی نقصان ہوئے علی دی دھیدہ محمل تیار ہویا بی بیان دیاں رہیاں سید بہن دے رہے آئے کرنا لیا جدالی دی دھی ٹری ہے تا منظر عجیبا 8 بیراواں سجیوں کتارا 8 بیراواں کھبیوں کتارا وسدی آیا بھیرا وسدے آئیں بی بی پہلا قدم چایا بھیرا تڑپے بی بی دعا قدم چایا امام زمین تے جھڑ پے اجے 3 قدم نہیں چایا حسین محمد دی مہار نپی ہے ہائے کر کے رونا لیا اکبر تیز قدم چاہ کیا دے بابا زمین کیوں پہ ہر دی ہے سیدہ دے ہوتے ہوئے کجی دے ماں پہ ڈر دیئے ماتمی نال گلے اکبر ویکھیا ہے جتوں ماں قدم چاہن دیئے عباس قدمہ دے نشان ہن دیکھ شبیر کجاوے دیئے کھڑا ویکھے بھین نو آندہ سیدہ دے گل قتل میرے تے مکوے دیئے تیرا قدم نہ باہرہ باویلا سیدہ دے تو زینب ہے اون شام دینا تینو ٹرا
بکھا جتھے اوکھیاں ٹریاں علی دیاں دیا